السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل ننبئكم بالأخسرين أعمالا
الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا وقال النبي صلى الله عليه وسلم إن الله لا يقبل من العمل إلا ما كان له خالصا وابتغي به وجهه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم قوت عمل سے قوت عمل سے ہر پست کو بالا کر دے دہر میں اسم محمد سے اجالا کر دے اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے درود و سلام آقا کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وصحبہ وسلم واسطے ذی وقار معزز دوستو بزرگو بھائیو اور جتھو تک مجھ ناچیز عجنا جے طالب علم دی اے قرآن و سنت والی بات اللہ تے او دے رسول دے احکامات والی بات جتھو تک کسے بھی ذریعے پہنچ رہی ہے اللہ تعالی اے ساریاں چیزاں اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے جو احباب آج دے اس خطبہ جمعہ دے اندر بڑے ہی ذوق نال تشریف فرما ہوئے اللہ تعالی اینا دا آنا دامے در میں سخنے قبول و منظور فرمائے پیارے بھائیو اج میں تساں احباب دے سامنے ایک بہت ہی اہم عنوان لے کر کے حاضر ہویا جدی امت مسلمہ دے اندر بہت زیادہ ضرورت ہے او عنوان اے ہے نیکیوں کو برباد ہونے سے بچانے کے اسباب اسی لوگ نیکیاں تے کرنے ہیں مگر نیکی برباد کر لینے ہیں او مثال بنی ہوئی ہے کہ نیکی کر دریا میں ڈال او پیارے بھائی اے غلط بات ہے دریا میں ڈال بلکہ اے غائبی اصول ہے کہ بندہ
اپنے علم دے اندر، اپنے مال دے اندر، اپنی خوشیاں دے اندر جدو دوسریاں دی شراکت قائم کر لیندا ہے، دوسریاں نو شامل کر لیندا ہے، اللہ غائبی طور تے انہاں تینا چیزاں نو ودھا دیندا ہے اور اللہ اے دے اندر اضافہ فرما دیندا ہے۔ پیارے بھائیو، ہن اسی انشاءاللہ اج دے خطبے دے اندر اے سبق پڑھاں گے کہ اسی اپنیاں نیکیاں نو برباد ہون تو کس طرح بچانا ہے۔ اللہ تعالی دا قرآن بولیا گل اللہ دے قرآن دے نال یا جناب محمد صلی اللہ ہو آواز نہیں آئی صلی اللہ ہو علیہ وسلم دے فرمان دے نال اللہ تعالی نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو فرما دیجئے۔ اللہ جی میں کی اعلان فرماواں، سورہ کہف دے اندر اللہ تعالی نے آخری آیات دے اندر بڑی وضاحت دے نال اس مسئلے نو بیان فرمایا، مالک الملک نے فرمایا کہو حل ننبئکم بالاخسرین اعمالا، اے میرے محبوب انہاں نو بتلا دیو، انہاں نو دس دیو، جی جی کی کہاں، کیا کہو، کیا میں تہانوں ان چیزاں دی خبر نہ دواں جنہاں دیاں وجہ تو اعمال ضائع کر دیتے جاندے، نیکیاں برباد کر دیتیاں جاندیاں نے۔ اللہ دے نبی پڑھنا شروع فرمایا الذین ضل سعیهم فی الحیات الدنیا وهم یحسبون انہم یحسنون صنعا۔ اللہ تعالی نے فرمایا اینا کہ او لوگ جنہ دیاں زندگی دیاں تمام تر کوششاں ساریاں ناکام کر دیتیاں جاندیاں نے، او تے اپنی طرفوں بہت اچھا کم کر رہے ہوندے نے نا، اپنی طرفوں نیکی دا کم کر دے پئے نے، اپنی طرفوں دین دی خدمت پئے کر دے نے نا، لیکن اللہ فرماندے نے نا ذل سعیہم فی الحیات الدنیا، اللہ فرماندے نے انہاں دیاں زندگی دیاں ساریاں دیاں ساریاں کوششاں ناکام کر دیتیاں جاندیاں نے، حالانکہ اپنی طرفوں بہت اچھے اعمال کردے ہوندے نے، نیکی سمجھ رہے ہوندے نے۔ مالک الملک نے فرمایا اولئک الذین کفروا بآیات ربہم ولقائی، اے او لوگ نے نا جنہ نے اپنے رب دیاں آیات نو، رب دیاں نشانیاں نو ٹھکرایا، رب دیاں دسیاں ہویاں چیزاں نو جھٹلا دیتا، رب دے حکمت عمل نہ فرمایا۔ اللہ فرماندے نے اور اللہ فرماندے نے میری ملاقات نو روز آخرت نو جھٹلا دیتا، مالک الملک دا اعلان ہویا فحبطت اعمالہم، انہاں دے عملاں نو ضائع کر دیتا جاندا ہے، انہاں دے کسے عمل دا انہاں نو فائدہ نہیں پہنچدا، انہاں دے عمل بالکل ضائع ہو جاندے نے نا۔ فلا نقیم لہم یوم القیامت وزنا، کل قیامت والے دن ترازو دے اندر انہاں دے عملاں دا کوئی بھی وزن نہیں ہوئے گا، انہاں نو کسے بھی عمل دا فائدہ نہیں پہنچے گا۔ ہاں پہلی بات سمجھ آئی کہ عمل، نیک عمل کیڑی چیز نال برباد ہو جاندے نے، سب تو پہلی بات اللہ دیاں آیات نو، اللہ دیاں نشانیاں نو جھٹلانا اور روز آخرت تے یقین نہ رکھنا، اے دے نال اللہ ساریاں نیکیاں نو ضائع فرما دیندا اے نا۔ دوسری جگہ تے اللہ نے فرمایا والذین کذبوا بآیاتنا
ولقاء الاخرت. او لوگ جنہاں نے ساڈیاں آیتاں نو جھٹلایا، ساڈی ملاقات نو بھول گئے، جھٹلان لگ پئے، اے جی مولویاں دیاں گلاں نے، نماز پڑھن والیاں دیاں گلاں نے، ایو جیاں باتاں تے مسیح تڑکیتا کردے نے، استغفر اللہ علی اعوذ باللہ. اس طرح دیاں باتاں کرنے والیاں دے بارے اللہ فرماندے نے نا، حبطت اعمالہم، انہاں دے عمل اسی ضائع فرما دیتے. اللہ اللہ اللہ، حل یجزون الا ما کانوا یعملون. سانو تے کسے نال کوئی دشمنی نہیں، سانو تے کسے نال کوئی کھندک بازی نہیں، ملکے بلکہ اے تے انہاں دے گندے عقیدے دی وجہ تو انہاں دے عمل ضائع کر دیتے گئے نے. اللہ اللہ اللہ، دوسری بات سن دے جائیے، جدی وجہ تو نیکیاں دے اندر خسارا واقع ہو جاندا ہے نا، وہ ہے دین اسلام تو مرتد ہو جانا، جدے بارے دے اندر اللہ تعالی نے اپنی سورہ آل عمران دے اندر ارشاد فرمایا، ان الدین عند اللہ الاسلام. بے شک اللہ نے جڑا پسندیدہ دین نازل فرمایا، او کیڑا دین ہے؟ دین اسلام ہے. اللہ نو دین اسلام پسند آیا، اللہ نے اپنے بندیاں تے مہربانی فرما کے اللہ نے نازل فرما دیتا. اور دوسری جگہ تے سورہ آل عمران دے اندر ہی فرمایا نا، وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْ. جو بندہ دین اسلام تو علاوہ کوئی اور دین ساڈی بارگاہ دے اندر پیش کرے گا، فَلَنْ يُقْبَلَ مِنْ، او دا دین کوئی قبول نہیں کیتا جائے گا، بلکہ وَهُوَ بِالْآخِرَتِ مِنَ الْخَاسِرِينَ، بلکہ آخرت دے اندر خسارہ اٹھانے والے دے اندروں ہو جائے گا، آخرت دے اندر انہوں دے عملہ دا کوئی فائدہ نہیں ملے گا نا. دین اسلام نو قبول کر کے نو چھٹ دینے نو مرتد کہن دینے نا. تسی کو گے دی مثال کیوں ہے نا، جویں اج کل دے دور دے اندر مرزائی قادیانی کافر نہیں بلکہ مرتد نے، دین اسلام نو قبول کر کے مرتد ہو گئے، دین اسلام چھڑ دیتا. میں کہاں گنا غلطی لگ گئی ساڑے اکابرین جڑے ننو کافر کہندے نے، کافر چھوٹا در جائے، کافر دے نال ملن ورتن کیتا جا سکتا ہے، کافر دے کلو کوئی چیز خریدی جا سکتی ہے، کوئی چیز بیچی جا سکتی ہے، مگر مرتد دے نال کوئی تعلق قائم نہیں کیتا جا سکتا، مرتد دے نال کوئی شراکت داری نہیں کیتی جا سکتی. اے مرتد نے کمینے، اے دیکھو نا بعض اوقات کسے وقت سانو پتہ نہیں چلدا کہ دین اسلام دے اندر اسی اپنے زبان دے کولاں دی وجہ تو مرتد ہو جانے ہاں، اللہ دی گستاخی کر لینے ہاں. استغفر اللہ اعوذ باللہ. بعض اوقات اسی ایویں دیاں باتاں کہن لگ پینے ہاں، گھاٹا پی گیا ہے، اللہ نے پتہ نہیں کیویں دی تقدیر لکھ دتی، استغفر اللہ، اللہ نے پتہ نہیں میرے مقدر کیویں دے لکھ دتے، ایویں دیاں گلاں کرنیاں، اللہ نے ایک چیز لکھی ہے، اللہ تے بہتان درازی کرنا، اللہ تے شکوے اور گلے کرنا اے بندے نو مرتد ہونے دے اندر کر دیندا ہے نا. بعض اوقات بندہ کسے فرشتیاں نو برا کہن لگ پیندا ہے، نبیاں نو غلط کہن لگ پیندا ہے، نبیاں دی نبوت اندر شک کرن لگ پیندا ہے نا. بعض اوقات بندہ کسے تصویر اگے، کسے ڈھیری اگے، کسے شجر اگے، کسے حجر اگے سجدہ کرن لگ پیندا ہے نا. ہوندا مسلمان نے کسے ہور چیز نو اللہ دے علاوہ اپنا سر سر جھکان لگ پیندا ہے نا. اللہ ہو اللہ اللہ، اے وی مرتد ہونے دی صورت ہے نا. بعض اوقات بندہ اللہ دے حرام کردا کماں نو بندہ جائز سمجھن لگ پیندا ہے، جویں بندہ اے عقیدہ رکھے زنا کرن نال کوئی حرج نہیں، نماز فرض نہیں، ایویں دیاں گلاں کرنے والے عورتاں دے معاملات اندر اکثر عورتاں
عورتاں کہندیاں نے پردہ کرنا اللہ دا حکم نہیں، پردہ کرنا فرض نہیں، ایویں دے گلاں کرن والے، ایویں دے لوگ اللہ دے دین چو خارج ہوئے ہو جایا کر دینے نا، بلکہ انہاں نوں توبہ کرنی چاہی دیئے، اللہ دے نال رجوع کرنا چاہی دائے، اپنے ان باتاں نوں واپس لے کر کے اللہ دے حضور، کیونکہ اللہ نے جو فرمایا ہے وَمَنْ يَرْتَدِدْ مِنْكُمْ عَنْ دِينِهِ فَيَمُتْ وَهُوَ كَافِرٌ، اللہ فرماندے نا جو بندے ساڈا دین قبول کر کے دین تو پلٹ گئے او جدو مردے نا او مسلمان نہیں جے ہویا کر دے، بلکہ فرمایا وَهُوَ كَافِرٌ او کافر ہویا کر دے نے، او تے انکار کرنے والے سن، ساڑیاں باتاں من دے نہیں سن بلکہ انکار کرنے والے، اللہ فرمان دینے نا میں اپنے کولوں بات نہیں کر رہا، اللہ دا قرآن بولیا فَأُولَائِكَ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ، اللہ فرمان دینے انہ دی دنیا دی کوشش، دنیا دی محنت، دنیا دے عمل سارے ضائع کر دیتے جاندنے، آخرت دے اندر انہ نو کوئی حصہ نہیں جے ملدا، فرمایا وَأُولَائِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ، اے جہنم دے اندر داخل کر دیتے جان گے، اے ہوئی جہنمی لوگ نے نا، اللہ اللہ اللہ، تیسری بات کریے جدے نال بندے دے نیک عمل برباد ہو جاندے نے نا، نیکیاں ضائع ہو جاندیاں نے نا، وہ اللہ تعالیٰ نے فرمایا، اللہ نے قرآن پاک دے ستویں سپارے دے اندر اپنے 18 نبیاں دا نام لے کر کے مالک الملک نے فرمایا اگر 18 دے بلکہ 18 کی سارے میرے انبیاء سارے رسل اگر میرے نال ولو اشرکو لحبط عنہم ما کانوا یعملون، اگر میرے نبی بھی میرے نال شرک کر لین میں انہاں دے وی سارے عمل ضائع کر دیاں گا، ہاں شرک اتنا بڑا گناہ ہے نا، شرک اتنی بڑی چیز ہے نا، مالک الملک نے فرمایا وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اے میرے محبوب، اے میرے محبوب، میرے نبیاں دے لاٹ پیغمبر، میرے جنات پیغمبر، اگر تسی بھی اگر شرک والی بات کر لئی، ہاں قرآن ہے قرآن، اگر تسی بھی شرک والی بات کر لئی اسی تو ہاتے عمل بھی اگر اسی لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اسی تو ہاتے عمل بھی ضائع کر دیاں گے، ہاں اللہ دا اعلان ہویا کہ وَلَا تَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، خسارہ اٹھانے والے ہیں دے وچوں ہو جاؤ گے نا، شرک نہیں کرنا کسے صورت بھی، زبان دینا شرک نہیں کرنا، اے انبیاء نو دسنے دا مقصد سانو سمجھانا، انبیاء تے رب نال شرک نہیں نہ کر دے، انبیاء تے رب دے نال کسے نو شریک نہیں ٹھہران دے، اے دسن دا مقصد کہ اسی سمجھ جائیے، اسی درست ہو جائیے، اللہ ہو اللہ اللہ، ایتھے اللہ نے شرک دے بارے دے اندر قرآن پاک اندر بڑیاں وعیدہ نازل فرمائیاں، اور پھر اگلا پوائنٹ چوتھی بات، اللہ دے نال جڑا کوئی کفر کر دائے اللہ تعالیٰ او دے بھی نیک عمال ضائع فرما دیں دے، ہاں تُسی کہو گے کہ میں اللہ دا قرآن پڑھنا، اللہ تعالیٰ نے فرمایا مَثَلُ الَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ، او بندہ جڑا اپنے رب دے نال کفر کرنے والا، رب دیاں آیات دے نال کفر کرنے والا، او دے بارے فرمایا اعمالهم کرماد اشتدت بھی الریح، کرماد اشتدت بھی الریح فی یوم عاصف، مالک الملک نے فرمایا جڑا اپنے رب دے نال کفر کرنے والا، کفر کہندے نے جھٹ لانا، کفر کہندے نے رب دیاں باتاں نو انکار کرنا، اینو کفر کیا جاندہ ہے، جڑا بندہ رب دیاں آیتاں دے نال انکار کرنے والا او دے بارے اندر
فرمایا نا او دے عمل کل قیامت والے دن ایک راکھ دی طرح بنا دیتے جان گے نا، ہن راکھ نو تسی کسے بھی طوفان تو نہیں بچا سکدے، تسی سواں نو کسے بھی ہوا تو نہیں بچا سکدے، او ضائع ہو جائے گی نا، او اڑ جائے گی، او تہاڈے کم نہیں آئے گی نا، عمل بھی ایویں کر دیتے جاندے نے نا۔ اگلی بات پنجویں گل سن دے جاؤ نا، جو بندہ قرآن دے احکام نو پسند نہیں کرتا او دے بھی نیک عمل برباد ہو جاندے۔ ہاں قرآن دے احکام قرآن دے حکم نو دل دی خوشی دے نال مننا ہے نا، دل دی رضا مندی دے نال تسلیم کرنا ہے نا۔ اللہ تعالی نے اپنے قرآن اندر سورہ محمد دے اندر مالک الملک نے بیان فرمایا ذالک بینہم کریہو ما انزل اللہ، جو بندے اللہ دیا نازل کرتا چیزاں نو کراہت کرتے اللہ دے حکماں تو انکار نہیں بلکہ ناپسند کر دیں، بھاوے من دیں مگر ناپسند کر دیں۔ اللہ فرماندے نے فاحبط اعمالہم، اسی انہاں دے عملاں نو ضائع کر دینے ہاں کیونکہ انہاں نو ساڈا حکم جو نہیں اچھا لگدا۔ دوسرے مقام تے اسے صورت دے اندر بیان فرمایا ذالک بانہم اتبعوا ما اسخط اللہ وکرہوا رضوانہ، جو بندہ ایسیاں گلاں دے پیچھے لگ جاوے جڑیاں اللہ نو ناراض کرنے دا سبب بندیاں، اللہ نو وہ گلاں نہیں پسند، اللہ ان کاما تو بنا فرماندا ہے نا۔ جڑا بندہ ایسیاں باتاں دے پیچھے لگ جائے او دے بارے فرمایا فاحبط اعمالہم، اسی او دے عمل ضائع کر دینے ہاں، اونوں اودیاں نیکیاں دا کوئی ثواب نہیں ملدا۔ پنجویں بات ہو گئی ہے نا، چھویں بھی ہو گئی ہے، ستویں بات سن دے جاؤ، اللہ دے ناراض کردا کما والی گل بھی ہو گئی ہے نا۔ ستویں بات، بندہ اپنے عقیدے دی اندر نفاق رکھے، عقیدے دی اندر نفاق کیے کہ بندہ اوپروں اوپروں مسلمان بنے، اوپروں اوپروں مومن بنے، لیکن عقیدے دی اندر منافقت ہوئے۔ بندہ کہے یار او جڑا کافراں دا تہوار ہے نا او بہت اچھا ہے، او جڑا عیسائی کردے نے نا اپنے شادی دے اندر، یہودی ہندو کردے نے او کام بہت چنگا ہے او کریے، او جناب جی او جڑا، حالانکہ نبی دی بات اللہ دی بات نو پسے پشت ڈال دوے اور غیر مسلمان دیاں باتاں نو پسند کرن لگ پوے، اوپروں اوپروں مسلمان بنیا پھرے، جویں ساڈے حکمران نے اوپروں اوپروں مسلمان بنیا پھرے، وچوں وچوں دوستیاں کافراں دے نال، اور زبان تو کہے او بھی ساڈے مسلمان نے، انہاں دیاں وی مسجداں نے، او بھی نمازاں پڑھدے نے، قادیانی وی ساڈے بھائی نے، استغفر اللہ، اور کہن اے ساڈے بہن بھائیاں نے، اے دنیا گلا کرن تے اللہ تعالی نے اپنے قرآن اندر فرمایا نا فاتر الذین فی قلوبہم مرض یسارعون فیہم یقولون نخشا ان تصیبنا دائرہ۔ مالک الملک نے فرمایا کیا تسی انہاں لوکاں نوں نہیں دیکھیا جنہاں دے دلاں دے اندر روگ لگیا رہندا ہے اگر انہاں دی کافراں دے نال بات ہوندی ہے؟ او کہندے نے نا مرتداں دے نال جدو گل ہوندی ہے کہندے مولوی لے کر کے بیٹھ گئے، علماء سانوں نہیں چلن دیندے، وسا وگرنا اسی کافراں دا سکہ ایتھے چلا ہی دئیے، علماء سانوں ٹرن نہیں دیندے۔ علماء اس بات اندر بڑے مضبوط نے نا، علماء نو کالم کلوج دا نشانہ بنانے والے، اپنی حکومتاں بچانے واسطے، اپنے سرمائے بچانے واسطے، اللہ تعالی فرماندے نے نا ان قریب اسی انہاں نو مصیبت دے اندر مبتلا کر دینے ہاں، ان قریب انہاں دے حالات جنگ جیسے پیدا کر دینے ہاں، پھر اوہی کافر انہاں دا ساتھ نہیں دیندے بلکہ انہاں دا نقصان کر دینے نا۔ اج کل پاکستان نال کی ہو رہا ہے؟ سیم اللہ دا قرآن بولیا، اللہ تعالی نے فرمایا اشحتن علیہم فاذا جاء الخوف رایتہم ينظرون الیک
ينظرون إليك تدرو أعينهم. اللہ تعالیٰ فرما دینے نا مالک الملک نے فرمایا اینا نو جدو دین دی طرف بلایا جاندہ اینا او دو اپنا آپ اسندر چیم گوئیاں کر دینے اپنے کافر یاراں دینا حال دوستیاں مدھان دینے نا مسلمانہ دینا حال چلنے دا اچھا سلوک نہیں کر دے اینا لوگاں دینا حال. اللہ فرما دینے نا اسی اینا تے پھر ایسی جنگ مسلط کر دینے جدی اندر اینا نو کامیابی نہیں ہندی ناکامیاں اینا دا مقدر بنا دینے ہندے مسلمان نے مگر ناکامیاں ہی ناکامیاں ذلتاں ہی ذلتاں رسوائیاں ہی رسوائیاں. اللہ اینا نو ناکام فرما دیندا ہے نا. اللہ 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 پھر فرمایا فحبطت فحب فاحبط اللہ اعمالہم. اللہ اینا دے سارے عمل ضائع فرما دیندا ہے. ہاں مسلمانا نال ہاتھ وٹانا چاہیے ہے نا مسلمانا نال. اگر حکومت آ جاوے سلطنت آ جاوے اگر چودھر آ جاوے بادشاہت آ جاوے تے اپنے مسلمان بھائیاں دا خیال رکھنا چاہیے ہے نہ کہ مسلمانا نو باہر دے میڈیا اندر جا کر کے برا بھلا کہنا چاہیے ہے نا. اٹھویں بات سن دے جاؤ اللہ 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 ہدایت آ جانے تو بعد ہدایت واضح ہو جانے تو بعد بندہ اللہ تے دے رسول دی مخالفت کرے. ہاں مخالفت کیویں نا اللہ دا قرآن بولیا ان الذین کفروا وصدوا عن سبیل اللہ وشاقوا الرسول من بعد ما تبین لهم الہدا. مالک الملک نے فرمایا بے شک انہاں لوگاں نے کفر کیتا جنہیں اللہ تے دے رسول دی بات دے نال جھگڑا کیتا. اللہ تے دے رسول دی بات تو بعد اپنی گل نو اہمیت دتی. جی میرے مولانا صاحب دی بات بہت اچھی ہے نا میرے چودھری صاحب ایم پی اے صاحب ایم این اے صاحب جو فرما رہے نے میرا لیڈر اس بات دی توجہ دے رہا ہے نا. اللہ تے دے رسول دیاں گلاں نو غیر اہم جاننا اور اپنے وڈیرے اپنے چودھری یا اپنی خواہش دی بات نو فوقیت دے دینا انہوں من لینا اللہ تے دے رسول دی بات دی مخالفت کر دینا جائت مولویوں میں لگے ہوئے نینا. اللہ فرمان دینا وَسَيُحْبِطُ أَعْمَالَهُمْ اسیو جے بندیاں دے عمل سارے ضائع کر دینیا نمازہ انہ دے موہت مار دینیا نیکیاں انہ دیا برباد کر دینیا. اگلی بات سن دے جاؤ رسول اللہ دی بے ادبی کرن دے نال اللہ سارے عمل ضائع کر دیندا ہے. ہاں نبی دی بے ادبی کیویں اگر میں اپنے باپ دی بات نہ مننا بات نہ مننا کیا میں اپنے باپ دا ادب کراں گا؟ نہیں. اگر باپ دی بات مننا تے باپ دا ادب ہوئے گا ایویں نبی دی بات مننے دے نال نبی دا ادب ہوئے گا نا. اللہ دا قرآن بولیا ہے نا مالک الملک نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض. ایمان والیو تسی نبی دیاں باتاں گے نبی دی آواز گے اپنی آواز نو نہ لے آیا کرو اپنی بات نو فوقیت نہ دیویا کرو. ایمان والیو نبی دی بات نو اہمیت دیا کرو اے نہ ہوئے کہ تسی ایویں کرن لگ پو جویں اپنے معاملات کر دیو نبی دی بات نو بھی اویں کر لو پھر اے نہ ہوئے کہ انتحبت اعمالکم کہ تہاڈے عمل ضائع کر دیتے جان تہاڈیاں نیکیاں برباد کر دیتیاں جان. وانتم لا تشعرون تسی شعور بھی نہ رکھو
ہاں پھر دوسری جگہ تے فرمایا نا انا ارسلنا کا شاہدا ومبشرا ونذیرا، بے شک اسی تواڈے تے اے نبی گھلائے نے، انہاں نو اسی جنت دیاں خوشخبریاں دے کر کے جہنم تو ڈرانے والا بنا کر کے تہاڈی طرف روانہ فرمایا نا، لتومنو باللہ ورسولہ، تسی اللہ تے اودے رسول تے ایمان لے کر کے آؤ، انہاں دی عزت کرو، ہاں انہاں دی عزت کرو، وَتُوَقِّرُوهُ اور انہاں دی مدد کرو، ہاں مدد کیے نا اللہ دے کام اندر نکلو، اللہ دے دین دی مدد کرو، اینو مدد کیا جاندا ہے نا سپورٹ کرو، ہیلپ کرو رب دے کام دے اندر، اینو مدد کیا جائے، وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اے ساریاں باتاں کر کے کتے چپ کر کے نہ بیٹھ جیو، بلکہ ساریاں باتاں کر کے صبح شام رب دا ذکر کریا کریو، سبحان اللہ، ایویں دا عمل کرو، دسویں بات سن دے جاؤ، جیدے نال اللہ دی طرفوں بندے دے نیک عمل ضائع ہو جاندے نا، او ہے ریاکاری، دکھاوے تھے دکھاوے واسطے کم کرنا کہ مینوں فلاں ویکھ لوے، میں بہت سخی ہاں، مینوں فلاں ویکھ لوے، میں بہت بہت اچھا سلوک کرنے والا، لیکن میرا ذاتی طور تے اخلاق بہتر نہ ہوئے، نماز پڑھنی دکھلاوے واسطے، صدقہ کرنا دکھلاوے واسطے، اگر کوئی دین دا کم کرنا دکھلاوے واسطے، اے ہو جیاں باتاں اللہ دے نبی نے فرمایا، ریاکار جڑا ہوندا ہے نا دکھلاوے دا کم کرنے والا، او شرک کرتا ہے، شرک اور شرک اصغر کردا ہے، اے ریاکاری شرک دے زمرے اندر آندی ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ صلی اللہ علیہ وسلم دے کولوں ایک صحابی نے عرض کیتا نا کہ اللہ دے نبی جی، اللہ دے نبی دے کولے صحابی آئے، آ کر کے عرض کیتا، اللہ دے نبی جی کیا جڑا بندہ جنگ دے اندر جاوے اور جا کر کے سوچے کہ میری شہرت بھی ہوئے گی، فلاں بڑا بہادر سی دلیر سی، تے نالے مینوں اللہ کولو اجر بھی ملے گا، کیا انہوں اللہ دے دربار دے وچوں کوئی چیز ملے گی؟ فرمایا لا شئی، انہوں کوئی چیز اللہ دے دربار وچوں ملے گی نہیں، انہوں کچھ نہیں ملے گا رب دے دربار چوں، صحابی پھر پوچھ دین کہ اللہ دے نبی انہوں کچھ ملے گا اللہ دے کولو؟ اللہ دے نبی نے فرمایا انہوں کچھ نہیں ملے گا، پھر پوچھتے نے ملے گا اللہ دے نبی، تیسری مرتبہ اللہ دے نبی نے فرمایا ان اللہ لا يقبل من العمل، اللہ بے شک اے ہو جیا عمل قبول نہیں فرماندا، الا ما کان له خالصا، جڑا او دے واسطے خالص نہ ہوئے اور جڑا او دی خوشنودی اور او دی رضا اور او دی اللہ دی عبادت واسطے صرف خاص نہ ہوئے، اللہ یہ جی عمل نو قابل قبول نہیں فرماندا، اللہ دی رضا نہ ہوئے او دے وچ، اللہ یہ جی عمل نو اس بندے دے منہ تے مار دیندا ہے نا، بڑیاں باتاں صدقہ خیرات دیاں بڑیاں لمبیاں دی سائنس بات دے اندر، مگر میں اگلی بات بیان کرنا، 11ویں بات کہ بندہ علیحدگی دے اندر تنہائی دے اندر بندہ رب دے حرام کردا کماں تو بچے، کیوں؟ اللہ دا قرآن بولیا ہے نا، مالک الملک نے فرمایا، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک نے فرمایا، یقینا میں اپنی امت دے ایسے لوگاں نو جاننا نا جڑے بڑے خسارے دے اندر قیامت والے دن اللہ دے دربار دے اندر تہاماں پہاڑ جنیاں نیکیاں لے کر کے آنگے، مگر اللہ انہاں دیاں ساریاں نیکیاں ضائع کر دے گا، تہامہ دے پہاڑ عرب دے اندر ایک علاقہ ہے تہامہ، او دے پہاڑ بڑے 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 نے، اور نبی صلی اللہ علیہ وسلم نو حضرت صبان رضی اللہ
رضی اللہ تعالیٰ نو بولے عرض کیتا عرض کر دینے صف ہم لانا اللہ دے نبی جی اونا لوگان دی ساٹے تے وضاحت کر دیو جلی ہم لانا اللہ دے نبی جی جلدی جلدی دسو او کیڑے لوگ نے جنہ دیاں پہاڑوں جیسیاں نے کیا اللہ برباد کر دے گا نا اللہ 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 نبی صلی اللہ علیہ وسلم نو صحابہ عرض کر دینے نا اللہ دے نبی جی کتے لا علمی دے اندر اسی بھی اپنیا نیکیاں ضائع نہ کر دئیے اللہ دے نبی نے فرمایا او لوگ ہون گے جدو اپنے بھائیاں دے نال ملن گے بڑے دیندار ہون گے رات نو تہجدہ بھی پڑھن گے نا نیکی ود چڑھ کے کرتے ہوئے نظر آن گے مگر علیحدگی دے اندر اللہ دے حرام کردہ کماں نو کردے ہوئے نظر آن گے اے لوگ ہون گے جنہ دیاں نیکیاں اللہ ضائع کر دے گا نا بارہویں بات کہ جنہ دیاں نیکیاں اللہ ضائع کر دے نا اللہ دا قرآن بولیا حافظو علی الصلوات والصلاۃ الوسطی اللہ نے فرمایا نا اپنی درمیانی نماز دی حفاظت کرو درمیانی نماز کریے اثر دی نماز ایدی حفاظت کرو جیدے بارے اندر حضرت بریدہ رضی اللہ تعالیٰ نے بیان فرمان دینے نا نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ترک صلاۃ العصری جس بندے نے جان بوجھ کر کے بغیر کسے عذر تو عصر دی نماز نو چھڑ دیتا اونے فقد حبط عملو اس بندے نے اپنے عملہ نو ضائع کر لیا اپنے عملہ نو برباد کر لیا اگے تیرویں بات سنو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من اتا عرافا او کائنا فصدقہ جس بندے نے نجومی کو لے جان دا ارادہ کیتا یا کاہن کو لے جانے دا ارادہ کیتا اللہ اس بندے دی 40 دن نماز قبول نہیں فرماندا ہاں دو حدیثاں جمع کر کے بیان کردہ پیا جس بندے نے نجومی کو لے گیا کاہن کو لے گیا جادوگر کو لے گیا اپنی بات منی اور اودی تصدیق کی تھی فقد نبی پاک نے فرمایا فقد کافر بما انزل علی محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا اس بندے نو کل قیامت والے دن اللہ تعالیٰ اے دوسری حدیث نا فرمایا جس بندے نے نجومی کاہن اے او جو شوکتا باس عامل وغیرہ کو لے جا کر کے ہاتھ میں کھان چلا گیا تقدیر پوچھن چلا گیا اپنے معاملے نو درست کرن چلا گیا اللہ دا در چڑھ کے اللہ دے بندیاں کو لے چلا گیا فرمایا او بندہ ایسا ہے نا جن نے نبی محمد دی شریعت تو انکار کر دیتا ہاں نبی محمد دے اتے جو نازل ہویا او دے دا کفر کر لیا اے او جیا بندہ او دے بھی عمل ضائع کر دیتے جاندے نے 14ویں بات او بندہ جڑا کہے اللہ دی قسم اللہ تینوں معاف نہیں کرے گا اللہ فرماندے نے کہ ہاں تو کون ہونا ہے میری جگہ لے کر کے میرے بندے نو کہنے والا کہ اللہ تینوں معاف نہیں کرے گا میں اس نو تو معاف کر دیتا ہے مگر تینوں معاف نہیں کرانگا تیرے سارے عمل ضائع ہو گئے تیری اس بات نے تیری اس گندی بات نے تیرے عملاں نو امراتے رولائی پھیر دیتا ہے نا عمل ضائع ہو گئے اللہ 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 اگلی بات تے آخری بات سن دے جاؤ آخری پوائنٹ جیدے نال نیکیاں ضائع ہو جاندیاں نے وہ ہے بندیاں دی اللہ دے بندیاں دی حق تلفی کرنا او یار فلاں دی جگہ تے نا ذرا عدالت چ گواہی دینی ہے وہ کوئی گل نہیں جی اسی تہاڈے نال ہاں جی گواہیاں جنیاں کو دے دیں گے جی کوئی مسئلہ ہی نہیں اگلا صرف چائے دی پیالی پیاندا ہے تے چلو جی کوئی گل نہیں جی اسی گواہی دے دیاں گے جی آؤ جی چلو جی میں پنچایت اندر گواہی دے دیاں گا جھوٹی گواہی دینا اور حق تلوی کرنا اللہ دے بندیاں دی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو ہریرہ نو نبی صلی اللہ علیہ وسلم بیان فرما رہے نے اتدرون مل مفلس صحابہ کیا تسی جان دے ہو میری امت دا مفلس کون ہے غریب کون ہے صحابہ عرض کرنے لگے المفلس فینا من لا
درا مالا ہو والا متا. اللہ دے نبی جی جدے کول دنیا دا ساز و سامان نہیں، درم دنار نہیں، مال پیسہ نہیں، او بندہ غریب ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلکہ او بندہ غریب نہیں، او بندہ میری امت دا غریب ہے جڑا کل قیامت والے دن آئے گا، او دے نال نمازاں بھی ہون گیاں، او دے نال روزے بھی ہون گے، او دے نال زکاتاں بھی ہون گیاں، حجاں بھی ہون گیاں، بڑیاں بڑیاں نیکیاں ہون گیاں. مگر ادھروں ایک بندہ آ جائے گا، اے اللہ جی انہیں میرے نال ظلم کیتا، او دیاں نیکیاں چک کے انہوں دے دیتیاں جان گیاں. پھر دوسرا آ جائے گا، انہیں میرا حق کھاتا، ایدیاں نیکیاں چا کیوں نہ دے دیتیاں جانگی. تیسرا جائے گا، بندے اپنے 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 مطالبے شکایتاں اللہ دے دربار اندر آندے جانگے، ایدیاں نیکیاں مک جانگیاں نا، آخر ایدے گناہ رہ جانگے نا، پھر لوگ بچ جانگے نا، مطالبات کرن والے بچ جانگے نا. اللہ مطالبات آلیاں دے گناہ لے کر کے دے سر اتے پانا شروع کر دے گا نا. اے بندہ مفلس ہے نا، اے بندہ غریب ہے، جنہوں کل قیامت والے دن کوئی نیکی نہیں ملے گی نا، کوئی چیز نہیں ملے گی. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسے بندے دا حق چھپانے واسطے یا حق کھانے واسطے اگر جھوٹی قسم کھاندا ہے نا، اللہ تعالیٰ اس بندے تے جہنم نو واجب فرما دیندہ ہے، اللہ اندے تے جنت نو حرام کر دیندہ ہے نا. اللہ تعالیٰ کل دعا کریے، نبی صلی اللہ علیہ وسلم کو لے صحابی رسول آئے آ کر کے عرض کر دینا، اللہ دے نبی جی اگرچہ ہلکی جی چیز ہی کیوں نہ ہوئے، نبی پاک نے فرمایا ہاں پیارے صحابی اگرچہ کسے دی مسواک کی کیوں نہ ہوئے، ہاں الیاذ باللہ چھوٹی چھوٹی چیز تو بندے دے اتے جہنم واجب ہو جوے اور جنت بندے دی. دعا کریے کہ اللہ تعالی سانو ان 15 باتاں تے عمل کر کے اللہ سانو اپنی نیکیاں محفوظ کرنے دی اور بچانے دی توفیق عطا فرمائے. 15 باتاں کیڑیاں سن؟ پہلی بات اللہ دیاں آیات اور روز آخرت قیامت دے دن تو انکار، پہلی بات. دوسری بات مرتد ہو جانا، اور تیسری بات شرک کرنا اللہ دے نال، چوتھی بات قرآن پاک نال قرآن پاک دے کسے حکم نو ناپسند کرنا، سارے نو نہیں کسے نو ناپسند کرنا، اور اگے پنجویں بات کہ اللہ تعالیٰ دے نال کفر کرنا، اور چھویں بات اللہ دیاں ناراضگی والیاں باتاں نو پسند کرنا اور انہاں چیزاں نو اپنانا، اگے ستویں بات عقیدے دے اندر نفاق رکھنا، منافقت اندر دے اندر رکھنا، اگلی بات اٹھویں بات کہ اللہ دے نبی دی مخالفت کرنا، نویں بات نبی پاک دی گستاخی کرنا، اور دسویں بات ریاکاری کرنا، دکھلاوے واسطے عمل کرنا، اور گیارویں بات علیحدگی دے اندر تنہائی دے اندر اللہ دیاں نافرمانیاں کرنا، اور اگے بارویں بات عصر دی نماز نو چھڈنا، اور تیرویں بات نجومیاں کولے، کاہناں کولے، جادوگراں دے کولے جانا، اور چودویں بات کہ اللہ دی قسم کھا کر کے کہنا کہ اللہ تینوں معاف نہیں کرے گا، ایویں دی بات، اور اگے پندرویں بات اللہ دے بندیاں دے حق کھانا. اللہ ایہو جے بندیاں دے، ایہو جے 15 عمل کرنے والیاں دے اللہ سارے ہی عمل ضائع کر دیندا ہے. اللہ تعالیٰ کو لوگ معافی منگیے کہ اللہ سانو پچھلے دی معافی دے دے، اسی آئندہ تو اپنے عملہ نو محفوظ کرانگے، سیو کرانگے، اپنا ضروری ڈیٹا سیو کرنے ہیں نا، اپنیاں نیکیاں بھی سیو کریے. دعا ہے کہ اللہ تعالیٰ عمل کرنے دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.